زندگی حضور دے رنگ دے اندر رنگی جانی چاہیے. زندگی بڑا پسند کرنے ہیں مولا امام حسین کے ذکر ہو لیکن کم جے یزید علی کریے اے پھر اخلاقی زیادتی ہے جے مننے مولا حسین پاک نو تے بڑا کم بھی مولا حسین پاک ہے. اللہ پاک نے ارشاد فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. اے میرے پیارے حبیب صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم تہاڈا اخلاق بڑا ہی عظیم ہے. نبی پاک علیہ السلام کسی نو اے کر کے نہیں بول لے, نبی پاک علیہ السلام کسی نو رکھا نہیں بول لے, نبی کریم علیہ السلام ایڈا پیار نال بول دے کہ جنہ نہ بھی نہ بولنا ہوتا انہاں دا بھی دل کرتا بول پڑے. میرے لاجپال آقا صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم ایڈی محبت نال ایڈے پیار نال بولیا رہو. اللہ پاک نے فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. اے پیارے محبوب صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم تہاڈا جڑا اخلاق ہے وہ بڑا عظیم ہے, تہاڈا جڑا اخلاق ہے وہ بڑا عظیم ہے. جس اللہ نے نبی پاک علیہ السلام دیا ساریاں صفتاں دے بارے نہیں, نبی پاک علیہ السلام دی ایک صفت دے بارے فرمایا ہے اے بدوحا دے تیرے والے تیرا اخلاق بڑا عظیم ہے. لیکن نے آکھیا وے تیرا اللہ پاک قرآن پاک فرماندا وے قل متاع الدنیا بالکل تھوڑی ہوئی ہے, دنیا بہت بڑی ہے, دنیا ڈھونڈنے لوگ کرنا تباہ و برباد ہوئے لیکن اللہ اتنی بڑی دنیا نو فرمایا میں سنیا دنیا قلیل ہے, ساری دنیا قلیل ہے لیکن سنیا تیریا ساریاں صفتاں نہیں تیری تیری ایک صفت نال تیرا میٹھا میٹھا بولنا, تیرا پیار نال بولنا, تیرا محبت نال بولنا, تیرا اخلاق نال بولنا. رب دے حبیب سارے جگ دے ڈھولنا, رب دے حبیب سارے جگ دے ڈھولنا. تیری بھی میٹھا میٹھا کس بھی نہیں بولنا, رب دے حبیب سارے جگ دے ڈھولنا. میرے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے زندگی گزاری ہے, اپنے صحابہ کو تعلیم دیتی ہے, اپنی آل پاک کو تعلیم دیتی ہے. رب دے حبیب سارے جگ دے ڈھولنا, تیرے میٹھا میٹھا کس بھی نہیں بولنا. سانو تیرے اتے مانتے بھروسہ ہے, سانو تیرے بھروسہ ہے, ساڈے تے مالا لو کس بھی نہیں بولنا. رب دے حبیب سارے جگ دے ڈھولنا, تیرے بھی میٹھا میٹھا کس بھی نہیں بولنا. یہ چھوٹا بولنا تاوی محبت نال بولیا کرو, بڑا ملے تاوی محبت نال بولیا کرو, پیر ملے تاوی پیار نال بولیا کرو, استاد ملے تاوی پیار نال بولیا کرو, مرید ملے تاوی پیار نال بولیا کرو, شاگرد ملے تاوی پیار نال بولیا کرو. اوے تے پیار نال بولیا بولدا رہے گا, آمنہ دا لال مدینہ پاک تیرے اتے راضی ہوندا رہے گا. اوے کر کے بولنا پیچھے ایک جگہ تے نا محفل آئی شاہ ربی حالت میں بھی آئی ایو ساڈے بھائی نا زوار سمند والے تے
ایک ساتھی نا مجمع دے وچوں پتہ نہیں زوار بھائی نوں آکھیا بے آواز مٹھی کر یا تیز کر لیکن بولن دا جڑا طریقہ نا او ٹھیک رکھا جیا بولنا اے اللہ دے نبی علیہ السلام نوں پسند نہیں جدوں بولیا نا اے زوار بھائی نوں دے بیٹھے نے انہاں وارن بول کے اٹھیا گیا انہاں کیا کم از کم محفلاں سن کے محفلاں جا کے بولن دا وال سکھ لو نا محفلاں سن کے محفلاں دے جوندے ہو ہن وی بولن دا وال نہیں ہوندا میرے بھائیو میٹھا میٹھا بولنا پیار نال بولنا محبت نال بولنا ادب نال بولنا اللہ دے نبی نوں بڑائی پسند ہے پیراں نوں وی ادب نال بولنا وے ماں پیو نوں وی ادب نال بولنا وے بہناں بھائیاں نوں وی ادب نال بولنا وے رشتہ داراں نوں وی ادب نال بولنا وے مریداں نوں وی ادب نال بولنا وے شاگرداں نوں وی ادب نال بولنا وے پیر بھائیاں نوں وی ادب نال بولنا وے سارے علاقے دے اندر دنیا بھر دے جتھے جتھے مسلمان آئے نا ساڈا نبی او تعلیم دیندا آیا وے جدوں وی بولو سبحان اللہ بولیا کھروا بولنا تے کڑوا بولنا اے اللہ دے رسول نوں پسند نہیں نمازاں روزے حجاں زکاتاں محفلاں دا بعد دی گل نا عام حدیث پاک پڑھاتا وا مسند امام احمد دے اندر حدیث پاک نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ وچ عرض کیتا گیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک مائی نمازاں پڑھیاں پڑھدی ہے سانوں نوں بولنا دیندی ہے اسی نماز پڑھدے ہاں اسی محفلاں کراندے ہاں اسی پاکاں دا لنگر دیندے ہاں میرے بھائیو جنہاں پاکاں دا لنگر دیندے ہاں نا انہاں پاکاں دا حکم ہے محبت تے پیار نال بولیا کر اخلاق نال بولیا کر تینوں سنن والے نوں پتہ لگ جائے کہ نال میں گل بیان کرنا وا کملی والے دا غلام او کملی والے دا غلام ہے پیر ناصر شاہ صاحب رحمۃ اللہ علیہ فرماتے ہیں خدا فرما یا محبوب زمانے سارے تیرے خدا فرما یا محبوب زمانے سارے تیرے عرش والے فرش والے دیوانے سارے تیرے عرش والے فرش والے دیوانے سارے تیرے خالق ساری دنیا دا مالک ساری دنیا دا خالق ساری دنیا دا مالک ساری دنیا دا کسی منتے نوں نہ موڑی آزاد سارے تیرے کسی منتے نوں نہ موڑی خزانے سارے تیرے عرش والے فرش والے دیوانے سارے تیرے میرے بھائیو تمام نال سنا دے ایو مطلب ہوندا جی محفلاں کراندا جڑی میں حدیث پاک پڑھا کملا حضور دی بارگاہ عرض کیتی گئی یا رسول اللہ دو مائیاں نے ایک مائی نمازاں بڑیاں پڑھ دیئے قرآن مجید بھی بڑا پڑھ دیئے روزے بھی رکھ دیئے پاکاں دا لنگر بھی بغیر دیئے یا رسول اللہ سارے اچھے کام کر دیئے پر او دا اخلاق نہیں اچھا او دا اخلاق نہیں اچھا بڑا سخت بول دیئے بڑا ڈاڈا بول دیئے ایک دوجی مائی ہے یا رسول اللہ کوئی نہ کوئی دی نماز بھی رہ جاتی ہے اس مائی نال قرآن مجید بھی گھٹ پڑھ دیئے اس مائی نال روزے بھی گھٹ رکھ دیئے اس مائی نال محاسن مجالس بھی گھٹ کر دیئے یا رسول اللہ مرودا اخلاق بنا ہونا یا رسول اللہ ان بول لیے نا
بچیا تے پترا تے بھراوا تے چاچا جی تے بابا جی میٹھا میٹھا بول دیے بڑی محبت نال بول دیے بڑے پیار نال بول دیے حضور نے فرمایا پوچھن والے آدمی پوچھنا چاہنا میں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں او پوچھنا چاہنا ایک بڑے او بیٹیے جڑی عبادت گزار ہے اخلاق اچھا نہیں بولن کا طریقہ اچھا نہیں تجھے بڑے ہو بھائیے تجھے بولن کا طریقہ بڑا اچھا ہے اخلاق نال بول دیے محبت نال بول دیے پیار نال بول دیے پر عبادتاں گھٹ کر دیے یا رسول اللہ اسی پوچھنا ہے جانیا دعا مائیاں تو چنگی مائی کے لیے ایک نماز نے ایک نماز حاجی قرآن مجید پڑھ دیئے تلاوتاں کر دیئے روزے رکھ دیئے پر انہاں بولن دا انداز اچھا نہیں اوئے کر کے بول دیئے کڑوا بول دیئے ڈاڈا بول دیئے سخت بول دیئے یا رسول اللہ دوجی مائیے عبادتاں او دے نالو گھٹ کر دیئے پر بولن دا انداز بڑا پیارا وے بولن دا انداز بڑا پیارا وے بڑے محبت بڑے پیار نہ بول دیئے اسی پوچھنا چاہنے ہاں دعا عورتاں جو کیری عورت چنگی ہے کہ حسنین کریمین نے نانا جان نے فرمایا اللہ دے نبی علیہ السلام نے یاد فرمایا پوچھن والے ہو جیری عورت مٹھا مٹھا بول دیے نا اللہ دی بارگاہ کوئی زیادہ مقبول سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسال نعرہ تحقیق نعرہ حیدری جیڑی عورت محبت نال بول دیئے جیڑی عورت پیار نال بول دیئے نا بھاویں عبادتاں گھٹ کر دیئے نا حضور علیہ السلام نے فرمایا اس عورت نالو یا اس بندے نالو اور چنگی ہے جدا اخلاق چنگا نہیں او دیاں نمازاں نالو بھی او دیاں روزیاں او دیاں حجاں زکاتاں نالو بھی ایڈا میٹھا میٹھا بولنا اللہ نو زیادہ پیارا لگدا ہے اللہ نو زیادہ پیارا لگتا ہے اس سے کتاب دوئی حدیث پاک نبی پاک علیہ السلام کو پوچھا گیا یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم قیامت آتے جنہوں عمال تولے جانے نا جنہوں عمال تولے جانے نا اودا کیڑی نیکی دا وزن زیادہ ہوئے گا کیڑی نیکی دا بھار زیادہ ہوئے گا کہ اللہ نے حبیب صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے یاد فرمایا میرے قریب آقا نے فرمایا میرے غلامو قیامت والے دے جدو عمال تولے جانے نا اخلاق والی نیکی ساریاں نیکیاں نالوں بھاری ہوئے گی ان نمازاں نالوں روزیاں نالوں حجاں نالوں زکاتاں نالوں علم نالوں انہاں ساریاں نیکیاں نالوں قیامت والے دے میزان دے اوتے جتھے عمال تولے جانے نا اوتھے میٹھے میٹھے بولن والا جڑا عمل ہونا نا اخلاق نال جڑا بولن والا عمل ہونا نا آمنہ دے لال نے فرمایا اے دا وزن ساریاں نیکیاں نالوں زیادہ ہوے گا رب دے حبیب سارے جاگتے ڈھولنا رب دے حبیبا سارے جاگتے ڈھولنا تیرے جیا میٹھا میٹھا کسے بھی نہیں بولنا رب دے حبیبا سارے جاگتے ڈھولنا تیرے جیا میٹھا میٹھا کسے بھی نہیں بولنا میرے بھائیو میٹھا میٹھا بولنا پیار نہ بولنا محبت نہ بولنا اگلے بندے دی عزت کرنا اللہ بندہ بھاویں کمی ہوئے بھاویں ذمہ دار ہوئے بھاویں جوان ہوئے بھاویں بڈھا ہوئے نا حضور پاک علیہ السلام نو اے عمل بڑا پسند ہے اگلے بندے دی عزت کی جاوے اگلے بندے دی عزت نو پہ نہیں جانا عزت کسے مسلمان دی پرواہ نہیں کرنی مسلمان یاد رکھی یہ تو کسے مسلمان بہن بھائی دی عزت برباد کرے گا میں قسم چاہتی ہوں تیری عزت کبھی نہیں بچے گی تیری عزت کبھی نہیں بچے